ادب نال گزارش کردا کہ تسی دو چار قدم اٹھ کے اگے آ جاؤ. ضیاء قمر صاحب دا حکم ہے. میں تے اکھن لگیا با اون ڈردا بندے اکھن با کیوں اٹھئے با گنجے ہتھ رہے جے اکو واری اٹھ کے گا آ جاؤ تے میں وی کوئی نہیں لوڑ پڑی. یا اللہ اٹھ کے جڑا بندہ اگے آ جائے جتنے قدم دے اگے ودن کروڑ گنا قدم دے مدینے آل ود جان. بڑی مہربانی اٹھو یا اللہ. جڑا اٹھ کے ہور اگے آ جائے اللہ کرے پوری عمر گوڈیاں دی پیٹ نہ ہوے. تشریف لاؤ نعرہ تکبیر. یاد کہیں بولنا تسی بھی کچھ بولنا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. ساڑھے نو بجے میں حکم ہویا ہے دعوت دینی ہے. سات منٹ رہ گئے تو وہی میری حاضری. جناب کے سامنے قاری صاحب نے جتنے چھیڑ کے چھڑیا ہے میں وہ ایک شعر پہ پڑھ داں انشاءاللہ اس تو کے پھر چل داں کہ ان کی چوکھٹ پہ سر رکھ کے میں رو آیا ہوں. پہلا مصرا الگ تو نکل گیا ہے دوجے مصرے تھے جناب نو چیک کرنا ہے. چوتھے مصرے تھے جناب دا ذوق میرے کنا تک کپڑیا. انشاءاللہ العزیز اگے پڑھسا نہیں تے بالکل سودا ایڈا سستا نہیں. سبحان اللہ جناب نے اکھنی ہے تے کھڑک کے اکھنی ہے. جملہ سننا ہے. ان کی چوکھٹ پہ سر رکھ کے میں رو آیا ہوں. رحمت ہے ان کی گناہوں کو اپنے میں دھو آیا ہوں. بڑی مہربانی بڑی مہربانی. ہاتھ چاہ سکتے ہو کہ پورا ہاتھ جا کے مصرے دا استقبال کرنا ہے. اتنا کھڑک کے بولنا ہے اس جگہ تے بے کے زمین دا ذرہ ذرہ کل قیامت تے دن آکھے میرے تے کوئی دنیا دار نہیں حضور دا وفادار بیٹھا ہے. جملہ سننا ہے. چوتھے جملے تے غور کرنا ہے. مصرا ہوئے نواں تو جناب نے بڑا کھڑک کے بولنا ہے. مر سننا ہے. ان کی چوکھٹ پہ سر رکھ کے میں رو آیا ہوں. رحمت ہے ان کی گناہوں کو اپنے میں دھو آیا ہوں. باب السلام سے باب جبریل تک پہنچا ایسا لگتا ہے مدینے سے میں ہو آیا ہوں. باب السلام سے باب جبریل تک پہنچا. شان صدیق اکبر وچ شعر پیا پڑھدا کہ صدیق اکبر جے دل نبی دا ڈکھایا ہووے ثبوت دے وہ. علماء ضرور بول سن. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے ہو. جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہووے ثبوت دے ہو. لمحہ صاحب دوڑے سامنے میں کم از کم پہلی بار یہ شعر پہ پڑھ داں جناب دی توجہ کہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے ہو. جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہووے ثبوت دے ہو. فدک دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دے ہو. فدک دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دے ہو. رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا. جو گھر لٹاوے نبی دے نا تو باغ زہرا دکھا نہیں سکدا. جو گھر لٹاوے نبی دے نا تو باغ زہرا دکھا نہیں سکدا. میں بڑے ادب نال گزارش کرسا عزت ماب جناب محترم محمد ضیاء المصطفیٰ چشتی صاحب آپ وسٹے دی زیب و زینت بنن تشریف لائے ہو دس گئے ہو میں توجہ. رسول نانا آخری آخری جملے شان حضرت امام حسین دے اندر. رسول نانا بابا علیے رسول نانا بابا علیے اجے بھی پوچھدا ہے حسین کی ہے. سبحان اللہ بولو یا صاحب بڑے بندے ڈھلے کیتے ہوئے میں نہیں پتا کی ہوندا پیا جناب دی توجہ. رسول نانا بابا علیے اجے بھی پوچھدا ہے حسین کی ہے. میرے علاوہ ویکھنا میں پڑھدا کنے پیا. رسول نانا بابا علیے اجے بھی پوچھدا ہے حسین کی ہے. حسین دی ماں نبی دی دھی ہے اجے بھی پوچھدا ہے حسین کی ہے. جی اجے بھی پوچھ دیں حسین کی ہے. اس جملے تے تسی بول پے اگو بھاوے نہ بولیا اس تے ضرور بولیا. حسین گوتے نبی چ پڑیا تیسرا اے امام جھلیا. حسین گوتے نبی چ پڑیا جناب دی آواز میرے کنا تک ضرور پڑے. حسین گوتے نبی چ پڑیا تیسرا اے امام جھلیا. حسین پنج تند پنجواں جی اے اجے بھی پوچھ دیں حسین کی ہے. حسین پنج تن دا پنجواں جی اے اجے بھی پوچھدا ہے حسین کی اے. حیران نے سب یزیدی ٹولے بغیر دھڑ دے حسین بولے اوئے شہیداں دی او زندگی اے اجے بھی پوچھدا ہے حسین کی.
अजे भी पुछता है हुसैन की ये ओ थोड़ देंदा नहीं आन वाहिद ओ देंदा दर दर नहीं जान वाहिद अली दा पुत्र बड़ा सखी ये अजे भी पुछता है हुसैन की ये हुसैन मौला दी पग दा वारस हुसैन मौला दी पग दा वारस हुसैन मौला दी पग दा वारस हुसैन सारे ही जग दा वारस हुसैन मौला दी पग दा वारस हुसैन सारे ही जग दा वारस हुसैन शाहमान दा शैन शाह है क्या क्या दसावां हुसैन क्या है हुसैन शाहवान दा शैन शाह है क्या क्या दसावा हुसैन क्या है हुसैन सच दे सफीने वसद है हुसैन मक्के मदीने वसद है हुसैन हर सुन्नी दे सीने वसद है हुसैन सोखे हुसैन साए क्या क्या दसावा हुसैन क्या है एक मिनट मेरा रह गया हुसैन एक दिल नशी कहानी हुसैन दस्तूर हक कबानी हुसैन हक बात का सरापा हुसैन अकबर की नौजवानी हुसैन कासम की कम नमाई हुसैन अकबर की बेजबानी हुसैन दजला का खुश्क साहिल हुसैन सहरा की बेकरानी हुसैन दिल है हुसैन जहां है हुसैन कुरान की जबां है हुसैन सजदों की सरजमी है हुसैन जहनों का आसमां है उठा रहा है जो लाश अकबर हुसैन बूढ़ा नहीं जवां है हुसैन ईमा की जुस्तजू है हुसैन यजदां की आबरू है हुसैन तनहा करबला में हुसैन का जिक्र चार सू है फरात की नब्ज रुक गई है हुसैन मसरूफ गुफ्तगु है जहां गुलाबों से भर गया है हुसैन शाहिद लहू लहू है हजात के इस इर्तका से पूछो सहाबा की अंजमन से पूछो हुसैन पैगम्बर की हू बहू है।